والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم إنك ميت وإنهم ميتون ثم إنكم يوم القيامة عند ربكم تختصمون واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھی۔ صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ خالق و مالک دی مہربانی اور کرم نوازی نال اور او دی توفیق خاص نال قرآن و سنت دی اس عظیم محفل دے اندر برادر مکرم قاری محمد صدیق الحسن حفظہ اللہ اور انہاں دے رفقا جنہ بڑے ذوق اور بڑی محبت دے نال اس محفل نو سجایا اور تسی حضرات جس ذوق اور محبت دے نال باوجود موسم دی سختی دے تشریف فرما ہو، اللہ دے حضور درد دل نہ اے دعا فرمانا اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے اور ساڈے اس مل بیٹھن نو ساڈے ساریاں دی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ میرے ذمے حضرت قاری صاحب نے جو عنوان لگایا
میں انشاءاللہ الرحمن کوشش کرانگا اپنی کچھ گزارشات اور معروضات اس حوالے نال ہی تو ساڈے گوش گزار کر سکاں۔ اس کائنات دے اندر جو بھی آیا بڑے بڑے اللہ دے نافرمان بھی آئے نے اور بڑے بڑے اللہ دے فرما بردار بھی آئے نے۔ نافرمان اتنے زیادہ اور اتنے بڑے کہ اللہ دی عطا کردہ نعمتاں دے بعد مالک دا شکریہ ادا کرن دی بجائے اپنے آپ نو ہی رب کہلانا شروع کر دیتا۔ نافرمانی دی انتہا اور فرما برداری دی انتہا کہ عرش والے دے آرڈر اور اشارے نال بیٹے دے گلے تے چھری رکھن تو بھی دریغ نہیں کیتا اور اگ وچ چھال مارن تو بھی پرہیز نہیں کیتا۔ یعنی ادھر اللہ دی نافرمانی دی انتہا، ادھر اللہ دی فرما برداری دی انتہا۔ لیکن بہرحال جو بھی اس دنیا تے آیا بالآخر اس کائنات دا سفر مکانا اور احکم الحاکمین دے سامنے پیش ہونا۔ بڑے بڑے امیر، صاحب اقتدار، صاحب دولت اور بڑے بڑے سرمایہ دار بھی اس دنیا تے آئے اور بالآخر چلے گئے۔ میرے بھائیو، اگر اس دنیا دے اندر ہمیشہ کسے نو بقا ہوندی، رب دی ذات تے ہے ہی ہے وے، اللہ دے علاوہ اگر کسے نو ہمیشہ بقا ہوندی یا ہمیشہ کو رہن والی ہستی ہوندی تے واقعتانی میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ اس دنیا تے رہندے۔ لیکن حضور علیہ الصلوۃ والسلام آپ نو رب العالمین نے جو ذمہ داری سونپی، حضور علیہ الصلوۃ والسلام مکہ پاک دے اندر 40 سال نبوت تو پہلا گزارے اور بالآخر اللہ ذوالجلال والاکرام نے نبوت و رسالت دے نال آپ نو ہم کنار فرمایا اور حضور علیہ السلام نے پھر حالات دے نال اللہ دے آرڈر نال دعوت دا آغاز فرمایا اور مکے والے انو دعوت دے رہے نے۔ آپ فرماندے نے قولوا لا الہ الا اللہ، مکے والے ہو میں تواڈے وال اللہ دا رسول بن کے آیا، میں دعوت دین واسطے آیا، اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں، رب دے علاوہ کوئی مشکل کشا نہیں، اللہ دے علاوہ کوئی حاجت روا نہیں، رب دے علاوہ کوئی بگڑیاں بنانے والا نہیں، اللہ دے علاوہ کوئی نفع تے نقصان عطا کرنے والا نہیں۔ میں دعوت لے کے آیا اور نبی علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی او کہ 40 سال تک لوگ صادق کہہ رہے نے، امین کہہ رہے نے، حضور علیہ الصلوۃ والسلام دیاں تعریفاں کر دے تھک دے نہیں۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام اور آپ دے نام پاک دی بجائے آپ نو صادق کیا جا رہا ہے، امین کیا جا رہا ہے۔ لیکن جو ہی نبی پاک علیہ السلام نے دعوت دا آغاز فرمایا اور دعوت کی ہے لا الہ
پڑھ لو لا الہ، اجے تے ابتدا ہے تے تہاڈا یہ حال ہے، اخیر کلمہ پورا ہوئے گا تو پھر خرے کی حال ہوئے گا لا الہ۔ ماشاءاللہ علماء کرام نا اسٹیج اللہ دی توفیق نہ پڑھے ہے، اور مولانا اسماعیل عتیق صاحب نو اللہ جزائے خیر عطا فرمایا، کرسی چھڑ دیتی، ہاں اللہ جزائے خیر عطا فرمایا، مولویاں کو کرسی چھڑانی کیڑا سوکھی۔ توجہ فر ایدی ایکو بچے بند کر دے، ایکو بیس بند کر کے سادہ آواز ذرا ٹھیک کر۔ نبی علیہ السلام دعوت دا آغاز فرمایا، ہن مخالفتاں ہی مخالفتاں، دشمنیاں ہی دشمنیاں، ویر ہی ویر نے، اور آمنہ دے لال علیہ السلام دی ذات گرامی آپ نے جدوں اللہ دا پیغام مکے والیاں تک پہنچایا، حضور علیہ السلام دے یار، آپ دے وفادار، نبی پاک علیہ السلام دے حبدار، جو کائنات دے امام علیہ السلام نال مل دے جا رہے ہیں، اپنا کلمہ نبی پاک علیہ السلام پڑھا رہے ہیں، اور اینا پروانیاں دیوانیاں نو آقا علیہ السلام آگاہ فرما رہے ہیں اسی دعوتوں۔ پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی نے ساڈا ایمان ہے، آپ دعوت و تبلیغ دا 100% تو بڑھ کے آپ حق ادا فرما رہے ہیں۔ ہن سوال وے کہ ماڑے ماڑے غریب لوگ نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھنے والے، لیڈریاں ایک پاسے، سرداریاں ایک پاسے، چدراواں مکے دیاں ساریاں ایک پاسے، تے ماڑے ماڑے غریب لوگ نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھ دینے پہ، اور ہے بھی حقیقت یہ پتا دینا، جدوں ہرقل دے دربار دے اندر جناب سردار ابو سفیان اجے مسلمان نہیں ہوئے، قسمت چنگی نصیبہ ساتھ دیتا تے فتح مکہ دے موقع تے مسلمان بھی ہو گئے رضی اللہ تعالی عنہ۔ جناب ابو سفیان ہرقل دے دربار دے اندر موجود نے، اور ہرقل کہہ رہے ہیں میں اس نبی جو اپنے آپنو نبی کہلان والا، میں اس نبی دے حوالے نہ کو تواڈے کولوں سوالات کرنا چاہنا۔ ہاں جناب دسو کی گل ہے، بندہ معلوم ہوندا ہے وہ بھی بڑا سیانا سی۔ انج جناب ابو سفیان دے نال مکے جو آئے جیڑی چدرا سی نا سچے کھبے بٹھایا، کہنے لگا جتھے اے دے کولو غلطی ہوئے نا یا غلط بیانی کرے اتھے ذرا تسی تصحیح کر دے آدھے۔ ہن سردار ابو سفیان آندے نے پہلی گالتے اے وے میں جھوٹ بولے ہی نہیں، کیوں؟ آجڑے سجے کھبے میرے بیٹھے نے، میں سوچے اگر کسی موقع تے اگر میں غلط بیانی کی تے ایسا نہ ہوئے میں نو ٹوک دین، میں نو روک دین، تے پرے دربار دے اندر انسلٹ ہو جائے گی، بدنامی ہو جائے گی۔ ایک تے اے سی، دوسرا اے سی میں غلط بیانی نہیں کی تھی، جے اے چوپ بھی کر رہا ہے تے مکے جا کے آکھن گے لے چودھری ہو کے جھوٹ بول آیا۔ تسی ہونا اندازہ فرماؤ، چودھری ہو کے جھوٹ بول آیا۔ ایتھے تے اسی سمجھنے ہیں نا جیڑا سب تو وڈا جھوٹا یہی سب تو وڈا لیڈر ہے، اے دے اندر خوبیاں بڑیاں نے، اے جناب اپنے اندر ایسیاں خوبیاں رکھ دا، سارے انو مطمئن کر دا، ایدر منہ کر دا تے 100 بندے نو مطمئن کر لیندا، ایدر کر دا تے 500 بندے نو مطمئن کر لیندا۔ ہے مکے دا چودھری اجے اسلام بھی نہیں لے آندا تے آندے نے مینوں خطرہ تے خدشہ سے کتے اینا کن مکے دا چودھری ہو کے تے دربار اندر غلط بیانی کر آیا۔ اللہ ہن سوال و جواب شروع ہوئے نے، کئی سوالات کیتے نے، اور نہ تو ایک سوال کہنے لگا ایک گل مینوں اس نبی دے حوالے نہ دسو جیڑے لوگ دا کلمہ پڑھ دینے پہ امیر نے کہ غریب نے؟ کہنے لگے
ماڑے ماڑے کمزور کمزور پلے ہی شے کوئی نہیں ساڈے نوکر ساڈے خادم ساڈے ملازم ماڑے ماڑے غریب غریب لوگوں دا کلمہ پڑھ دینے پہ اگلا سوال جیڑا ایک واری او دا کلمہ پڑھ لیندا او کدی اونوں چھڈ کے واپس بھی آیا کہ نہیں کہن لگے اے ہی تے سب تو وڈی سر پیڑے ہے بھی ماڑے نے ہے بھی کمزور نے پلے بھی شے کوئی نہیں پر ایک واری جیڑا او دا کلمہ پڑھ لیندا مردہ مر جاندہ پر دامن مصطفیٰ چھڑ دا سوال ہی پیدا نہیں ہوندا کئی سوال و جواب ہوئے بالآخر ہن او دا ہرقل دا تبصرہ کیے کہن لگا میں جننے سوال تو آڈے کولوں کیتے نے اور جننے تساں جواب ہو دے دیتے نے جے تے او ٹھیک نے تے یقیناً ٹھیک ہی ہونگے تے کہن لگا گال سن لو پھر اے جتے میں بیٹھا ہاں ایک وقت آئے گا ایتھے بھی حکومت محمد غلامہ دی ہوئے گی صلی اللہ علیہ وسلم اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دی روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڑھے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشہ نازل فرمانا آمینہ دے لال علیہ السلام ساتھی ماڑے نے ساتھی کمزور نے ہے تھوڑے نے ہے مخلص نے ہے ایتھے آکے گل مک دیجے ایک ہوئے تے ہوئے چاجدہ پاہمیں ایک ہوئے مخلص تے جے درجنوں ہون تے تیری کانڈ پیچھے تیریاں جڑاں بڑھن کوئی فائدہ نہیں ہے نہ یاریاں تے نہ دوستیاں دا آمینہ دے لال علیہ السلام دے وفادار دن بدن ماراں کھا کے بھی ود دے جا رہے ہیں پریشانیاں اٹھا کے بھی دن بدن ود دے جا رہے ہیں 23 سال دا نبوت دا ٹوٹل عرضہ او دے چو 13 سال میرے آقا علیہ السلام نے نبوت دے بعد مکہ پاک دے اندر گزارے نے ان پیارے نبی علیہ السلام تے اللہ نے قرآن نازل فرمایا سونیوں حالات چنگے نہیں حالات سازگار نہیں مکہ چھڑ دیو یسرب دی طرف چلے جاؤ اور لاہوریو میں تے کہا کرنا عام پنڈاں ورگا ایک پنڈ یسرب عام بستیاں جیسی ایک بستی یسرب اور یسرب دی قسمت تد جاگی اتھے قدم آمینہ دے لال دے لگ گئے نے یسرب دی قسمت تد جاگے اوتھے قدم حبیب خدا دے لگے کال دا یسرب آج دا مدینہ الرسول بن گیا کال دا یسرب آج مدینہ النبی بن گیا کال دا یسرب آج طیبہ بن گیا کال دا یسرب آج تابہ کہلا رہے آئے دعا کرو ہاں اللہ سارے آنو نبی دے شہر دی بھی زیارت نصیب فرمائے اللہ مسجد نبوی دی حاضری نصیب فرمائے تے میرے عمال کا سارے انو کعبۃ اللہ دی حاضری بھی نصیب فرما دے جدوں کعبۃ اللہ تے نظراں پئیاں کلیجے ٹھنڈا پئیا ایتھوں فارغ ہویا مدینہ پاک چلا گیا کال دا یسرب اج مدینہ الرسول کہلایا اور صاحب دل نے اپنی محبت دا کیمرہ فٹ کیتا آندا جدوں کنداں دسن مدینے دیا ایدی آواز ٹھیک کر بھئی ایدی موبائل چھاٹ آواز ایدی ذرا ٹھیک کر ایکو بند کر آواز نہ بند کر جدوں کنداں دسن مدینے دیا تیواں ساریاں ٹھر دیاں سینے دیا دلوں حسد بغض تے کینے دیا دلوں حسد بغض تے کینے دیا واوا رگڑ مجائیاں ہندیاں
نے ہر پاپی دل دیاں ہر پاپی دل دیاں تو کے کیا خوب صفائیاں ہوندیاں نے جدوں روضہ اطہر نظر پوے جدوں روضہ اطہر نظر پوے دل بے صبر نو صبر پوے بے نور اکھیاں نو بے نور اکھیاں نو نظر پوے ایک دم روشنائیاں ہوندیاں نے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام 13 سال نبوت دے بعد مکہ پاک دے اندر گزارے ہن میرے آقا تے اللہ دا قرآن نازل ہو رہا فرمایا وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ واللہ خیر الماکرین اے میرے محبوب پیغمبر جی تواڈیاں دشمناں تے مخالفاں تے ویریاں نے پروگرام بنا لینے کوئی آندا توانوں جلا وطن کر دیتا جائے کوئی آندا توانوں جیلے بند کر دیتا جائے کوئی آندا توانوں معاذ اللہ قتل کر دیتا جائے اے میرے محبوب پیغمبر جی اینا مارن دے پروگرام بنا لینے تے اساں توانوں بچان دے پروگرام بنا لینے تے جنوں رب نہ مارے بولو کوئی مار سکدا رب نہ مارے لاہوریو کون ہے جڑا انہوں نقصان پہنچا میرے آقا مکہ پاک چھڑیا مدینہ طیبہ تشریف لے گا دشمن ایڈا کمینہ تے دشمن ایڈا چلا کے اونا مدینے چ بھی حضور تے حضور دے صحابانوں امن نال چین نال سکون نال آرام نال پھر بھی نہیں رہن دیتا کتے بدر دی جنگ کتے احد دی جنگ کتے جناب خیبر دی جنگ آمینہ دے لال علیہ السلام دے صحابانوں اجے بھی مسلسل پریشان کیتا جا رہے ہیں نبی پاک علیہ السلام نو مسلسل جنگاں دے اندر الجھان دی کوشش کیتی جا رہی ہے اور میں قربان جاواں سونےو تواڈیاں عظمتاں تو اڈا معاون عرش والا رب مددگار عرش والا رب جدا مددگار اللہ ہوئے انہوں دنیا رل کے بھی نقصان نہیں پہنچا سکتے حالات نے پلٹا کھادا اور میں قربان جاواں حالات ایک جیسے نہیں جے رہن دے دن بدل دے انسانہ دے وچ آوندے نے کیونکہ قرآن بھی کہہ رہا وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ دن لوکاں ویچ بدل کے اوندے نے آج حالات اور نے کل حالات اور ہو جان گے آج پریشانیاں نے کل آسانیاں آ جان گیاں آج دکھ نے کل اللہ دکھاں نو سکھاں ویچ تبدیل کرن تے قادر نے اللہ فرماندے نے سونے ہو پریشان نہیں ہونا دل نہیں چھوٹا کرنا غم نہیں کھانا کل
جڑے مکے چوں تانوں دشمناں نے نکلن تے مجبور کر دیتا اسی اوہی مکہ تواڈے ہاتھ تے فتح کروا دیاں گے میرے آقا علیہ الصلوۃ والسلام اجے 8 سال دا بھی عرصہ مکمل نہیں ہویا 10,000 قدوسیاں دا لشکر لے کے میرے آقا علیہ السلام مکہ پاک تشریف لے آئے نے کال رات سناٹے اندر نبی پاک نے مکہ چھڑیا آج فاتح مکہ بن کے آ گئے نے اللہ دی قسم مکے دی فتح صرف مکے دی فتح نہیں بلکہ سمجھ لے سارا عربی فتح ہو گیا آقا فاتح بن کے تشریف لے آئے نے عرش والے نے قرآن نازل فرمایا بسم اللہ الرحمن الرحیم اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفروا انہ کان توابا یہ سورہ مبارک نازل ہوئی نا ایک موقع تے سیدنا جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ امیر المومنین نے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ عمر دے لحاظ نال کبار صحابہ تو چھوٹے سن جناب فاروق اعظم نے اپنی مجلس مشاورت دا رکن جناب ابن عباس نو بنایا سی رضی اللہ تعالی عنہما کبار صحابہ کہنے لگے حضرت بڑے بڑے بزرگ بڑے بڑے عمر رسیدہ تے اوتھے عبداللہ ابن عباس نو بھی تساں اپنا رکن شورا بنایا ہے فرمایا میں تانوں دسنا بھی کیوں بنایا صحابہ نو اکٹھیاں کیتا جناب عبداللہ ابن عباس نو بھی بلا لیا رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے اے جڑی سورہ اذا جاء نصر اللہ والفتح اے سورت دے نازل ہون دا پس منظر کی رب العالمین نے اے دے چو دسنا چاہیا کسے صحابی نے کچھ بیان کیتا کسے نے کوئی بیان کیتا کسے نے کچھ بیان کیتا عبداللہ ابن عباس نو پوچھیا ہاں بھائی فرمان لگے اس سورت دے نازل ہون وچ اللہ نے اپنے محبوب نو واپسی دا آرڈر فرما دیتا واپسی دا پیغام دیتا آمینہ دے لال علیہ السلام دے اس غلام حضرت عمر فرمان لگے سناؤ ایویں نہیں میں انہوں اپنی شورا دا رکن بنایا کیونکہ آمینہ دے لال علیہ السلام دی دعا دا اثر تے نتیجہ بھی یہ خیر اے سورہ مبارک نازل ہوئے اللہ فرمان دے نے اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا اے میرے محبوب او دن گیا جدوں کلے کلے نو اسلام دی دعوت سنان دے زور او دن گیا جدوں ایک ایک نو اسلام دا پیغام سنان دے زور کوئی ماندا سی تے کوئی نہیں سی ماندا اے میرے محبوب پیغمبر او دن بدل گیا او دن گزر گیا جدوں لوکاں نو ترلے تے منتاں کر کے اسلام دا پیغام انہاں تک پہنچان دے سو سونے ہون تسی اپنیاں اکھاں نال ویکھو گے ایک نہیں دو نہیں تین نہیں پانچ نہیں ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا
محبوب تسی ویکھو گے ہن جماعتاں دیاں جماعتاں، ہن فوجاں دیاں فوجاں، ہن گروہ دے گروہ کلمہ پڑھ دے جان گے تے تواڈے غلام بن دے جان گے۔ اللہ اللہ میرے بھائی میرے برادر، پھر پیارے پیغمبر علیہ السلام نے، پیارے نبی نے جس محبت دے نال لوگاں نو اپنا گرویدہ بنایا، ہن آقا علیہ السلام دی محبت انہاں دے دلاں دے اندر ایسی موجزن ہو گئی ہے، حضور دی جدائی دا ایک لمحہ بھی تصور نہیں کر سکدے۔ ظاہر گل ہے جنہ پیار بہتا ہوئے جدائی اندر اونا صدمہ بھی بہتا ہوندا، جنی محبت بہتی ہوئے جدائی اندر اونا غم بھی زیادہ ہوندا۔ ایویں نہیں میرے آقا علیہ السلام نے فرمایا سے تو انو جدوں کوئی بہت بڑا صدمہ محسوس ہوئے میری وفات دا غم یاد کر لیا کرو، میری وفات دا صدمہ یاد کر لیا کرو، کیونکہ کائنات دے اندر سب تو بڑا غم، سب تو بڑا صدمہ آمنہ دے لال علیہ السلام دے دنیا تو تشریف لے جان دا صدمہ، آپ دی جدائی دا غم تے صدمہ، کائنات دے امام علیہ السلام دی ذات گرامی ہن ذہنی طور تے اپنے غلامانو تیار فرما رہے ہیں، اچانک صدمہ آئے برداشت کرنا ذرا مشکل ہو جاندہ ہے، آہستہ آہستہ میرے آقا اپنے غلامانو اس صدمے واسطے تیار فرما رہے ہیں۔ جویں بندہ اسی آنے نا فلاں بندہ تے گلہ انج دیاں کردہ سے، جویں دنیا تو جان والا بندہ کردہ گفتگوئی او دی انج دی ہندی سے، جویں دنیا تو جان والا بندہ کردہ او دیاں گلہ تو ہی اندازہ ہندہ سی، اے زیادہ دیر ساڑھے اندر نہیں رہ سکے گا۔ میرے آقا علیہ السلام ذہنی طور تے آپ تیار فرما رہے ہیں۔ حضرت معاذ رضی اللہ تعالی عنہ آپ نے یمن جان واسطے آرڈر فرما دیتا تے اللہ دے پاک پیغمبر جناب معاذ نو الوداع کہن واسطے آپ تشریف لے جا رہے ہیں۔ اور لاہوریوں ایک گل ذرا نوٹ فرمان والی ہے، جناب معاذ جا رہے ہیں کائنات دے امام الوداع کرن واسطے جا رہے ہیں، جناب معاذ سواری تے بیٹھے نے تے دوواں جہاناں دا سردار نال پیدل چل دا جا رہے ہیں۔ آپ نال حضور تسی سوارو وہ میں غلام میں نوکراں، حضور تسی آقا ہو میں غلام، میرے آقا علیہ السلام فرمایا نہیں نہیں آپ جا رہے ہیں تے جتھوں مسافرانو الوداع کری دے نا، میرے پاک پیغمبر علیہ السلام جناب معاذ نو الوداع فرمان لگے تے جاندیاں جاندیاں ایک گل جناب معاذ دے کنی پا دیتے، آپ فرمان دے نے معاذ پھر جدوں کتے ہن واپس آئیں گا یا میری مسجد تے آئیں گا یا میری قبر تے آئیں گا۔ معاذ جدوں کتے واپسی دا سفر ہوئے گا یا میری مسجد ویکھیں گا یا میری قبر تے آئیں گا، اے جناب معاذ دیاں چیخاں نکل جاندیاں نے، ڈیکراں نکل جاندیاں نے، ایک تے ویسے ہی نبی پاک دی جدائی دا غم سے آقا تو دور جا رہے ہوں، ہن نال مصطفیٰ نے اشارہ بھی دے دیتا، اے دا مطلب اے وے ہن دنیا دے اندر شاید دوبارہ حضور دی زیارت نہ ہوئے۔ معاذ یمن دے پینڈے پہ گئے نے، نالے جا رہے نے، نالے مڑ مڑ کے میرے محبوب دا چہرہ تک دے جا رہے نے، نالے جا رہے نے، نالے مڑ مڑ حضور دیاں زیارتاں کر دینے وے، یعنی آقا اپنے غلامانوں ذہنی طور تے اس صدمے واسطے تیار فرمان دینے وے۔ اور میرے آقا
آقا نے اعلان حج فرمایا. آپ فرماندے نے لوگو میں حج کرنا چاہنا وا, جیڑا جانا چاہندا تیاریاں کر لو. صحابہ دی خوشی دی انتہا کوئی نہیں, صحابہ حج دی تیاری کر رہے ہیں. اور میں کہا کرنا وا اج اسی بڑے بڑے اشتہارات صاحب کے لوگاں نو متوجہ کرنے آ. عید کا تواڈے عمرے دا معلم فلاں خطیب ہوئے گا, عید کا تواڈے حج دا معلم فلاں شیخ الحدیث ہوئے گا, عید کا تواڈے حج دا معلم فلاں عالم دین ہوئے گا. اور یار انہاں دی قسمت تے انہاں دے نصیباں دے کیا کہنے جنہاں دے معلم بن کے آمنہ دے لال جا رہے ہیں. معلم مصطفیٰ خود تشریف لے جا رہے ہیں, صحابہ تیاریاں کر رہے ہیں, میرے آقا علیہ السلام دے نال نال چل دے جا رہے ہیں. کیسا پیارا منظر ہوئے گا, ذوالحلیفہ تو نبی دے غلامہ احرام بننے نے, دے زبان تو ترانہ ہوئے گا لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک. میرے محبوب مکہ پاک تشریف لے جا رہے ہیں. قربان جاواں کیسا منظر ہے, اکیلا ہی چلا تھا میں جانب منزل, اکیلا ہی چلا تھا میں جانب منزل. لوگ ملتے گئے کارواں بنتا گیا. میرے آقا مکہ پاک دے اندر تشریف لے گئے نے, باب السلام تو داخل کعبۃ اللہ دے اندر ہوئے نے. آپ حجر اسود والی نکر تو طواف دا آغاز فرمایا, 7 چکر لگائے, پھر مقام ابراہیم کو 2 نفل ادا فرمائے, پھر میرے آقا نے زمزم پیتا, پھر صفا مروہ دے چکر لگائے نے. میرے آقا پھر جا کے حجامت کروائی, احرام کھولے آئے, یعنی عمرہ کرن دا طریقہ سمجھا دیتا ہے. ہن 8 ذوالحج نو میرے آقا علیہ السلام منع تشریف لے گئے, اگے عرفات تشریف لے گئے. اور منظر کیسا پیارا ہے, کل تک ہویا جے عرصہ ہی کیڑا ہویا, 23 سال بھی اجے نبوت دے پورے نہیں ہوئے. ایک او دن سی جدن دعوت دا آغاز فرمایا, کوئی یار نہیں, کوئی ساتھی نہیں, کوئی سجن نہیں, کوئی فوج نہیں, کوئی نبی پاک علیہ السلام دے اردا گرد آپ دی دعوت دی تصدیق کرنے والا نہیں. آج جے 23 سال بھی پورے نہیں ہوئے تے 1.5 لاکھ صحابہ نبی دے سامنے موجود نے. 1.5 لاکھ صحابہ دی جماعت میرے آقا علیہ السلام دے سامنے موجود نے. کس شے نے انقلاب برپا کر دیتا, او دی ایک اکیلڑی جان سی, او دی ایک اکیلڑی جان سی, او دا دشمن سارا جہان سی. پر گل سچی تے مٹی زبان سی, تائیوں سارے جہان تے چھا گیا. 1.5 لاکھ صحابہ دی جماعت اج میرے آقا علیہ السلام دے سامنے نے. عرش والے نے قرآن نازل فرمایا, الیوم اکملت لکم دینکم, الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا.
محبوب اج اساں تواڈے تے تواڈا دین مکمل فرما دیتا ہے۔ میں قربان جاواں عیسائی تے یہودی بھی آ جاندے نے کاش کدی ساڈے نبی تے اللہ انج دی کوئی آیت نازل فرما دیندے اسی اینو عید والا دن بنا لیندے۔ میرے آقا نالے اپنے صحابہ نو دس رہنے مسائل حج بیان فرما رہنے نال فرما دینے صحابیو آج میرے کولو چنگی طرح حج دے مسئلے پوچھ لو شاید میں دوبارہ تواڈے نال نہ آ سکاں آج چنگی طرح حج دے مسائل دریافت کر لو شاید میں دوبارہ تواڈے نال نہ آ سکاں یعنی ذہنی طور تے میرے آقا علیہ السلام تیار کر دینے وے اور ہاں واقعتا نہیں ایسا پھر میرے آقا واپس تشریف لے آئے انج مسجد نبوی دی دیوار نہ ٹیک لگائیے نبی پاک علیہ السلام نے خطبہ ارشاد فرمایا آپ فرماندے نے صحابیو ایک بندے نو اللہ نے اختیار دے دیتا ہے وہ چاہے تے دنیا تے رہ لے چاہے تے رب نال ملاقاتاں کر لے تے اس بندے نے اللہ کول جان نو پسند کر لے آئے جناب ابو بکر دیاں اکھاں جو آنسو جے ڈول بیندے نے نال دے ساتھی کہن لگے ابو بکر نبی پاک تے عام کسے بندے دی گل کیتی ہے اے دے وچ ایڈی پریشانی والے ایڈی رون والی کیڑی گل ہے یار ایویں تے نہیں نا ابو بکر نو ہم راز نبوت آکھیا جاندا ابو بکر نو ایویں تے نہیں نا یار غار آکھیا جاندا جناب ابو بکر فرماندے نے ساتھیو دنیا دے اندر کیڑی ہستی ہے جنوں اللہ موت وچ اختیار دے وے اے تے نبی پاک علیہ السلام اپنی ذات دے حوالے نہ فرما رہنے اے دا مطلب اے وے ہن مصطفیٰ شاید زیادہ دیر ساڈے اندر نہیں رہ سکن گے زیادہ دیر اللہ دے پاک پیغمبر علیہ السلام ساڈے اندر تشریف فرما نہیں رہن گے اور واقعتا نہیں ایسا ہی ہویا میرے آقا علیہ السلام ایک دن گھر دے اندر تشریف لے آئے مومنہ دی اماں جان حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ ماں جی فرمان دیا نے واراسا آقا آج میرے سر نو بڑی تکلیف ہے سر نو بڑی درد ہو رہی ہے میرے آقا علیہ السلام فرمان دینے آنا واراسا عائشہ آج میرے سر نو بھی بڑی تکلیف ہے اور آج جڑی درد سر نبی پاک نو شروع ہوئی ہے ایک ہوئی مرض الموت دی شکل اختیار کر جاندی ہے دن بدن میرے آقا علیہ السلام آپ دی طبیعت دے اندر نکاہت آ رہی ہے طبیعت دے اندر دن بدن کمزوری پیدا ہوندی جا رہی ہے تے پھر بالآخر او بھی دن آئے جدو میرے آقا علیہ السلام آپ فرماندے نے کیا صحابہ نے نماز پڑھ لئیے آقا تو آڈائی تے انتظار کر دینے بے آپ نے وضو فرمایا غشی آ گئے پھر وضو فرمایا پھر غشی آ گئے پھر وضو فرمایا آپ فرماندے نے کیا صحابہ نے نماز پڑھ لئیے آقا تو آڈائی انتظار کر دینے بے آپ فرماندے نے مرو ابا بکرن فلیسل بالناس اچھا پھر انج کرو ابو بکر نو آنکھو جماعتی کروا دے حضرت ماں جی عائشہ عرض کر دیا نے سونےوں میرے ابو جی بڑے ہی رقیق القلب نے بڑے ہی نرم طبیعت نے بڑے ہی نرم مزاج نے محبوب تو آڈا مسلح
خالی وے کہ ابو بکر برداشت نہیں کر پائیں گے۔ آپ سونے ہو جناب عمر نو فرما دیو تو آڈی جگہ نماز پڑھا دے۔ آپ فرما دے نے مرو ابا بکرن فلیصلی بالناس۔ حضرت عائشہ ماں جی حفصہ نو فرمان لگیاں نی حفصہ تو ہی اللہ دے پاک پیغمبر نو جا کے عرض کر۔ حضرت حفصہ بھی آئیاں عرض کر دیا نے سونے ہو ابو بکر دی بجائے عمر نو فرما دیو۔ آپ فرما دے نے نکی میں دیا گلاں کر دیا جے پہیاں میں جو کہہ دیتا مرو ابا بکرن فلیصلی بالناس۔ ابو بکر نو ہی آنکھو جماعت کروائے۔ میرے آقا دنیا تو جاندیاں ایک فیصلہ کر کے جانا چاندے نے۔ نبی دے بعد ابو بکر دے ہوندیاں وہی محمد دے مسلح تے کھڑے ہون دی جرت نہیں کر سکدا صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا علیہ السلام دی طبیعت اندر اور زیادہ نکاحت پیدا ہو رہی ہے۔ 17 نمازاں جناب ابو بکر نے میرے آقا دی موجودگی اندر آپ دے مسلح مبارک تے پڑھائیاں نے۔ ہن آقا دنیا دا سفر مکان دی طرف تشریف لے آ رہے نے۔ اماں جی عائشہ فرماندیاں نے انج میں اپنے گود اندر نبی پاک علیہ السلام دا سر مبارک رکھیا اور لاہوریو یار اندازہ تے فرماؤ نا کیڑی ہستی دنیا تو جان والی ہے، کیڑی شخصیت اللہ نال ملاقات کرنے والی ہے۔ اللہ دی قسم ہے میرے محبوب چاندے احد پہاڑ واسطے دعا کر دے اللہ احد پہاڑ نو سونے دا بنا دے۔ میرے محبوب عرض کر دے اللہ وادی بطحا نو سونے دا بنا دے۔ اور آج کائنات دے امام دنیا تو تشریف لے جا رہے ہیں۔ گھر دی کیفیت کی ہے ماں جی فرماندیاں نے گھر دے دیوے چپان واسطے تیل بھی کوئی نہیں تے تیل جوگے پیسے بھی کوئی نہیں۔ نال دی گوانڈن نو فرماندیاں نے مینوں تھوڑا جنہ تیل ہی ادارا دے دے کی خواہش ہوئے گی میں رج رج کے اپنے محبوب دا دیدار تے کر سکاں، میں رج رج کے نبی پاک دے چہرہ پاک دیاں زیارتاں تے کر سکاں۔ پیارے مصطفیٰ علیہ السلام انج ماں جی دی گود اندر آپ دا سر مبارک ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام آپ نے پانی والا برتن اپنے قریب رکھیا ہویا۔ ماں جی فرماندیاں نے اپنا ہاتھ مبارک پانی دے اندر پاندے اپنے چہرہ پاک تے مل لیندے، پھر پانی وچ پاندے، پھر چہرہ مبارک تے مل لیندے۔ اللہ نال ملاقات دیاں تیاریاں نے۔ حضرت ابو بکر تھوڑی دیر واسطے اجازت لے کے گئے نے، محبوب اجازت دیو تے میں ذرا کروں پھیرا مار کے آواں۔ اجازت لے کے ابو بکر بھی چلے گئے نے تے کائنات دے امام علیہ السلام فرماندے نے پتہ کرو میری فاطمہ نو ہی بلا لو۔ او فاطمہ جدی محبت میرے آقا علیہ السلام دے سینہ پاک دے اندر فاطمہ ہوندیاں محبوب اٹھ کے بیٹی دا متھا چم لیندے۔ میرے محبوب جاندے تے بیٹی اپنے ابو دے سینے نہ لگ جاندی۔ او سیدہ فاطمہ آپ فرماندے نے فاطمہ دے پتہ کرو۔ سیدہ نو بلایا گیا، انج مصطفیٰ تشریف فرمانے تے بیٹی ہے نا اولاداں والے بیٹیاں والے اور پتا جے ماپیاں نو بیٹیاں نہ کنیاں محبتاں ہندیاں نے، بیٹیاں ماپیاں نہ کنیاں محبتاں کر دیا نے۔ میرے آقا نو بار بار ہاتھ پانی پیوں گے اپنے چہرہ مبارک تے مل دیاں سیدہ نے ویکھیا، فرماندیاں نے واہ کر با ابا، ہائے اج میرے ابو جی نو کنی تکلیف ہے، اج میرے ابو جی نو کنی بے چینی
نہیں ہے. آج میرے ابو جی کنے پریشان نے. حضور علیہ الصلوۃ والسلام آپ فرماندے نے فاطمہ میری یہ بیٹی ہے نہ پریشان ہو, اج دے بعد تیرے ابو دے سارے دکھ ہی مک جان گے. کی معنی بنے گا فاطمہ, اج دے بعد کوئی تیرے ابو تے گندیاں اجریاں نہیں سٹ سکے گا. میری یہ بیٹی ہے, اج دے بعد کوئی تیرے ابو دے رستے اندر کانٹے نہیں بچھا سکے گا. اج دے بعد کوئی تیرے ابو دے رستے اندر گڑے نہیں کھود سکے گا. میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کول جناب جبریل امین آئے, آ کے عرض کر دینے سونےو باہر دروازے تے ملک الموت آ کے موجود ہے. اے اللہ دے پیارے نبی جی, اللہ دی طرفوں آرڈر اجازت جے دنیا تے رہنا چاہندے ہو اللہ والو اجازت تے جے جانا چاہندے ہو تے اللہ تواڈی ملاقات دا انتظار فرما رہے نے. آپ فرما دے نے جبریل میں تے اللہ دی ملاقات دا انتظار کر رہا ہوں. ادھروں سیدہ آئیاں آ کے عرض کر دیا نے ابو جی باہر انج معلوم ہوندا جی میں کوئی تواڈیاں بیمار پرسیاں کرنا ہے, کوئی عرابی کوئی پنڈ دا رہن والا بندہ محبوب تواڈا پتہ لین واسطے آیا. آپ نو خبراں تے پہلا ہی پہنچ چکیاں جبریل امین دے ذریعے. تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے بیٹی پیاری دل دا ٹکڑا اے رابی نائی, بیٹی پیاری دل دا ٹکڑا اے رابی نائی, اے کرے یتیم جو بال ایانے اج کرن تو سانو آیا. میری یہ بیٹی ہے تیرے ابو دے دروازے تے پتہ ہی کون آیا. اے عائشہ حفصہ زینب تائیں بیوہ کر دکھلا سی, حسن حسین نواسے میں تو اے جدا کراون آیا. بیٹیے کون تیرے ابو دے دروازے تے آیا؟ اے آباد کنندائی قبران تے کردائی شہر اجاڑا, موت پیالہ پلاوے سبنا آج منو پلاون آیا. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ماں جی فرما دیا نے اج میری گود اندر محبوب نے اپنا سر مبارک رکھیا, انج اپنا نبوت والا ہاتھ میرے محبوب نے بلند فرمایا. جویں کو بندہ کسے نہ سلام لیندا مصافحہ کردا, آپ نے اپنا ہاتھ مبارک بلند فرمایا تے فرماندے نے اللہم بالرفیق الاعلی, اللہم بالرفیق الاعلی, اللہم الرفیق الاعلی. اینج کہندیاں میرے آقا دا ہاتھ مبارک ہولی ہولی نیچے آنا شروع ہویا. میں جلدی نال مصطفیٰ علیہ السلام دا ہاتھ مبارک پکڑیا, سینے نہ لگایا. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے بارے منو اندازہ ہو گیا مصطفیٰ سانو جدائیاں دے کے چلے گئے نے. میں سمجھ گئی بلال تے آقا دنیا تو رخصت فرما گئے نے. میں سمجھ گئی فاطمہ یتیم ہو گئی ہے. میں سمجھ گئی عائشہ دا سہاگ لٹ گیا ہے. میں سمجھ گئی کائنات دے امام دنیا تو رخصت فرما گئے نے.
انج مسجد تے حجرے دے درمیان جیڑی کھڑکی ہے او دے تے پردہ لٹک رہا، مسجد دے اندر صحابہ موجود نے، کھچا کھچ مسجد نبوی پری ہے تے پریشان نے، پتہ نہیں اللہ دے پاک پیغمبر دی طبیعت دا کی بندہ ہے۔ ماں جی کھڑکی دے کول آ کے فرماندیاں نے وے نبی دیو صحابیو تواڈے نبی دنیا تو رخصت فرما گئے نے، نبی دیو غلاموں مصطفیٰ تو انو یتیم کر کے تشریف لے گئے نے، ذرا اندازہ کرو نا کی کیفیت ہوئے گی صحابہ دے، میرے آقا علیہ السلام دے غلامان دے آپ دے پروانے آندے، حضرت عمر جیسا جہاں دیدہ انسان، حضرت عمر جیسا جری تے بہادر انسان اج مسجد نبوی دے دروازے تے کھڑے نے تے فرماندے نے جن نے اے آکھیا نبی پاک فوت ہو گئے نے میں دی گردن اڑا دیاں گا، لوگاں جا کے دسیا ابو بکر جناب عمر اے فرما رہے نے ابو بکر اللہ تو اڈے تے رحم فرمائے، تسا اسلام دی ڈول دی کشتی نو کیڑے ویلے آ کے سہارا دیتا، اے جناب عمر دے کندیاں تے ہاتھ رکھیا، عمر سنتے صحیح روکتے صحیح، عمر اجے بھی اپنے جذبات دے اندر نے حالات دا ادراک کیتا، سیدھا مسجد نبوی دے منبر تے تشریف لے جاندے نے تے فرماندے نے من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا يموت۔ لوگو جیڑا محمد دی عبادت کردہ سے صلی اللہ علیہ وسلم او سمجھ لے آمینہ دے لال وفات پا گئے نے تے جیڑا اللہ دی عبادت کردہ سے اللہ ہمیشہ زندہ تے نال فرماندے نے وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افا اماتا او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ جناب صدیق نے خطبہ پڑھیا، عمر فرماندے نے ابو بکر اللہ تیرے تے رحم فرمائے، مینوں تے انج لگدا سی جویں اے آیت اج ہی نازل ہوئی ہے، کائنات دے امام علیہ السلام تے صحابہ اوندے گئے درود و سلام دیاں بارشاں کر دے گئے، پھر میرے آقا علیہ السلام دے حجرہ پاک دے اندر آپ دی قبر مبارک تیار فرمائی گئی، صحابہ نے کائنات دے امام علیہ السلام نو اللہ نہ ملاقات واسطے لاحت دے اندر اتاریا، اندازہ کرو نا کی کیفیت ہوئے گی اس گھر دے اندر، پتا جے نا جس گھر وچوں باپ ٹر جائے نکے نکے بچیاں دیاں چیخاں جیڑیاں نے او نہیں سنائی دیندیاں، کلیجے پھٹ دینے، پتھر دل بھی اونا دیاں اکھاں ڈھل پیندیاں نے، یارے عام باپ نہیں اے دو جہانہ دے سردار مصطفیٰ نے، عام باپ نہیں اے سیدہ فاطمہ الزہرا دے ابو جان نے، صحابہ آمینہ دے لال علیہ السلام دی قبر مبارک تیار فرما رہے ہیں تے سیدہ اکھاں چو آنسو نے تے نال فرما رہیاں نے وے انس بلال نبی دیو یارو تسی نبی کتے چھڑے آئے، ایڈا پیارا مکھڑا کیوں کر اندر خاک چھپائے،
تسیں تے ہے سو پاک نبی تو جانا کول کمان دے پھر دسو کہ میں یار یارانوں اندر خاک چھپان دے سن سن زاری ذکر نبی تھی سن سن زاری ذکر نبی تھی اکھیاں نیر بہامن ہولا چار تمامی اگوں اے جواب سنامن اے فاطمہ کچھ نہیں رہ گیا وس اساڈے کچھ نہیں رہ گیا وس اساڈے ورت گیا تقدیراں ہوش حواس گم ہو گیا بھول گیا تقریراں عرش والے دے قرآن دا فیصلہ اٹل ثابت ہو رہا فرمایا انکا میتن و انہم میتون ثم انکم یوم القیامت عند ربکم تختصمون محبوب ایک وقت آنا تواڈیاں دشمناں تے تواڈیاں ویریاں تے مخالفاں احکم الحاکمین دی عدالت دے اندر پیش ہونا تے سونےو ایک وقت آنا تساں بھی اپنے اللہ دے ہاں تشریف لے جانا فیصلے بالآخر رب العالمین قیامت دے دن فرمان گے میرے بھائیو میرے برادر کائنات دے امام جیسی عظیم ہستی اور عظیم شخصیت آپ اس دنیا تے ہمیشہ نہیں رہا میری تواڈی کوئی حیثیت تے تواڈی کوئی اوقات نہیں دعا کرو اللہ منو تے توانو حضور دے نقش قدم تے چل کے زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک